لكن هذا سايا شيا قوم دي صار في قائم دام سيدنا انا دي عزت تر عزت وقت اچ مزید اضافه فرمائے جڑا وقت ہے اس کو قائم رکھا تو اجازت ہے میں تھوڑی نوکری پیش کروں انبیاء کی سرداگاہ پاک شبیب کا خیمہ بادشاہ صحابہ تشریف فرما صحابہ دے پاس بھی کہ مولا فرماتے ہیں کل 9 لاکھ دی میرے نال جنگ ہے کل 9 لاکھ نو میرے سر دی لوڑ ہے کل 9 لاکھ نو میرے خون دی لوڑ ہے شبیر صحابہ فرماتے ہیں تسی جڑے میرے نال تو تک آ گئے ہو جنت تہاڈے تے واجب ہو گئی اگر ہن تسی جانا چاہندے ہو تے جا سکدے ہو جان بچانا چاہندے ہو تے تھوڑا جا بولیں گے جانا چاہندے ہو تے جان بچانا چاہندے ہو تے بچا سکتے سارے دن دی مہلت شروع ہے اگر تسی داد دے دے کے ذاکرین تھک نہیں گئے تو میں جملہ سنانا چاہتا ہوں اگر جانا چاہتے ہو تو جا سکتے ہو جان بچانا چاہتے ہو تو بچا سکتے ہو جتنے بھائی تشریف فرماؤ جوان بولن نہ بولن انہوں دی مرضی دی بات ہے بولن تو مہربانی نہ بولن ارمان نہیں دکھ نہیں افسوس نہیں جڑے چٹیاں داڑیاں والے بولے ہو تسی بیٹھے ہو تسی نہ بولے دکھ بھی لگ سی ارمان بھی لگ سی جملہ میں تہاڈے اس ادا کرنا تہاڈی داد بھی چاہیے تہاڈی دعا بھی چاہیے صحابہ وچوں ضعیف ہے حبیب ابن مظاہر سچمی بھائی صحابہ چو بڑھڑا ہی ابھی بھی ابن مظاہر ابھی بلوے کہ شبیر فرما دے کوئی جانا چاہتا ہے تو جا سکتا ہے کوئی جان بچانا چاہتا ہے تو بچا سکتا ہے کوئی جانا چاہتا ہے تو جا سکتا ہے کوئی جان بچانا چاہتا ہے تو بچا سکتا ہے کمر تے ہاتھ رکھ کے حبیب کمر سدھی کر کے شبیر دے سامنے کھڑا ہو گیا ہاتھ بند کے دے پتراں دی زندگی او بھی میرے لو بار بار نہ وے کس 9 لاکھ نو میں تیری جُتی برابر نہیں سمجھدا ہاتھ علی دا نو بچاوے بھائی کل او دے نال جڑا جی کراں جی ہاتھ مالک علی اس 9 لاکھ نو میں تیری جتی برابر نہیں سمجھ مولا فرمایا چابی دے گل اور اضافہ کرنا توجہ بھائی باپ سیدہ تو مرشن درم میں کائنات بادشاہ خیمے دے اندر نا زمین تے ایک لین ماری ایک لکیر ماری ایک خط سکھیا ہاتھ ماریا پردے کائنات دے ہٹ گئے شبیر صحابہ دے پاس ویکھیا تے کوئی سامنے کی ہے اے اج لائن مار کے ہاتھ مارے پردے کائنات دے ہٹ کے مولا فرمایا صحابہ دے کوئی سامنے کی ہے او ویکھیا تے مولا جنت ہے منبر دی عزت کی قسم ہے اس بندے دی جوتی نو سلام کر سکدا بندہ سمجھ کے بولو سی سمجھ کے بولنا بھی سب جاوے سامنے کی انہاں کہ جنت کائنات بادشاہ فرمائے میں اولے لمر ہو کے میں بتول دا پتر ہو کے تو نال وعدہ کردا پیا میں اولے لمر ہو کے میں بتول دا پتر ہو کے تو موت دا امر چا لینا لینڈ کراس کرو تے جیوندے جنت تے ٹر جاؤ کیا کی علی دی عزت واسطے کیا کی علی دی عزت واسطے جنت جڑ جو امام حسین دے صحابی محمد دے صحابیوں تو وکھرے اے گل اوکھی کرن لگا بھائی مشکل بات کرن لگا امام حسین دے صحابی علی دے صحابیوں تو وکھرے امام حسین دے صحابی چاچا جی سرکار حسن مصطفیٰ دے بزرگوں صحابیوں تو وکھرے امام حسین دے صحابی کیوں سارے صحابیوں تو وکھرے نے جس یا کہنا لین کراس کرو تے جیوں دی جنت تے ٹر جو سمجھ کے بولے تے سارے دن دی مجلس ایک پاسے نوکر دا جملہ ایک پاسے چپ کر جائے تے تیرے سمجھن دی بات ہے تیرے مزاج دی بات ہے نہ سمجھے تے گل ہی کوئی نہیں سمجھے تے بہت بڑی بات کرنے لگا کہنا تے بادشاہ فرمایا لین کراس کرو تے جیوں دی جنت تے ٹر جو سارے صحابی اٹھے شبیر دے قدماں تے ہاتھ لا کے تے پتراں دی زندگی ہوئی اس جنت دا لال لالچ بار بار سانوں نہ دے تیرے پیراں نوں منہ کر کے ٹر پویے جنت راہ چاہندی جنت کہنا تے بادشاہ فرمایا چراغ بند کرو چراغ بند ہو گیا دیر ہو گئی مولا فرمایا ہن بھی کوئی جانا چاہندا ہے تے
آئے حسین تری کریمی دادا ان کو پڑھا وہ تو کیٹے ہی کریمی ہوں ہی بھی جانا چاہتے تھے جا سکتے ہیں تو آڑے تھے سوال ہے کائنات بادشاہ صحابہ نے ترے گلا کی دنیا پہلی مولا پر میں جنت واجب ہوگی جانا چاہتے تھے جا سکتے ہیں شبیر ان چھاڑے کی کوئی کیا بولو بھئی پھر مولا فرمایا جیون دیا جنت ٹوٹ جو مولا چھاڑ کے کوئی جیون دیا جنت چ گیا پھر مولا چراغ بند کر دیتا اندھیرا کر دیتا مولا چھاڑ کے کوئی گیا نہیں گیا بھائی کیویں جاواں اندھیرا چشمے وفا کو بینائی دینے لگا کیا گئی علی دی زدہ آواز دی تھک نہیں اندھیرا چشمے وفا کو بینائی دینے لگا کیا معجزہ ہے سب کو سجائی دینے لگا اندھیرا چشمے وفا کو بینائی دینے لگا اندھیرا چشمے وفا کو بینائی دینے لگا کیا معجزہ ہے سب کو سجائی دینے لگا اور حسین آپ کے خیمے سے کیوں کوئی اٹھتا چراغ بجھتے ہی اللہ دکھائی دینے لگا عقیدے والے بندے سلام ہے اول دعا کرتا قبول صلوات میرے مقدوم دی ذات
کتھوں آئے ہو جنگ تو فاتح جی فاتح جی اس کے عجیب و غریب جرنیل ہو آئے بھی جنگ تو ہے بھی فاتح نہ کوئی سینے تے زخم ہے تو نہیں بولنا تے کیڑا مجمع لایا ہوں جڑا گل سمجھ کے بولے گا اگلا جملہ سننا کان وچ تیر ہون لگدا ہے جڑا آپ تیر تو مٹھا بچے سان ہو سکے تیر نہیں رلدا سی تیر تو پہلا تیر ہو جاندے بجے ملائی ماں حسین دا واسطہ کنا کتے اس نسل کنے جے مارے نہیں نا جے مارے نہیں لڑے نہیں اکھوں چ باہر نکل ساڈا نہ پالے پتہ لگ جے کہ لگ تے او سکے بندے کو مسکین دے سے جاؤ توڑ جو پانی کھانی میں کدی نہیں دیتا تو نہ کہ تو نے دندا سی کو قبضہ لینا ہے نہیں او سجا ہونے تے نہ آویا اونا کے ایک باری کچھ نہ جس کلیا او دی قسم ہن نہیں ہوندی ایک باری کچھ نہ اے ڈور پہ چوتھا کون ہے جی کیا بات ہے بھائی زندگی دراز ہوے تڑ جڑا بندہ بولے چوتھا کون ہے اے ڈور پہ اب عبداللہ رسی نال ڈور کھولنا شروع کیتا ہے اوڑ والے میرے ہاتھ ملا علی دا جانے تے میں چھلکا دے من لگا رسی نال ڈور کھلے جن گردن پڑدا اے عبداللہ نہ تے کیا چاہنا سکے پانی جن عبداللہ نہ تے ہوں گی ٹر کے تے تو ہی ٹر جا مولا فرمائے بسم اللہ کر مولا سا
سے عطا فرمائی کائنات بادشاہ کائنات بادشاہ فرمایا ایتھے منہ کیوں نہ کردے اے سرکار جن سنان نہ لگے گل سمجھ نہیں گل سمجھن والی کرن لگا مولا فرمایا اے سنانن تے بڑی دور دی گل اے کاش تسی صرف من من جاندے میں کائنات دے جن بن کے تہاڈے پیراں وچ بادشاہ ہوندا حسنین دے بابا نے انہاں دی ارد گرد دائرہ مارا مولا فرمایا اے دے میں انہاں جام ہونی جنہاں نال ہونے تے اے دے جو تساں دائرے چوں باہر نہیں ہو کیوں ماڑا جا نکلے جن تہاڈے لا گیا تے تھوان کو جو گیا تے میرے بھراؤ دے گھر تے رات یاد وی نہیں بڑنی تھوڑا بندہ پتہ لگا میں کی لا تھوڑا بندہ پتہ لگا جیندے نبی مولا ارشاد رنگ لا نسل دی ٹھہرو اے دے چوں باہر نہیں ہن اگے ٹھیک سرکار ہی ڈو سٹیا پانی نہ لگتا کیا جن باہر آ گیا تو قدرتی منہ نہ ترو مانو گیا اسا کیا مون آ گیا اب بابا ڈو کیوں سٹیا ہے سر تلے انی میں سٹیا تو ڈو سٹیا میرے تو وچوں کھیل میاں نہیں میں او سانی سجا سان کی نہ اوپر سید گروتی پر لے منی گل او دے نال کر کھوڑ اڑیا پیرے لمد گل مکھ نہیں گئی کمی اڑان تے سید پران Yeah.
عرشان الانگلوی سیدہ کی سلام و تعالی نکلی ساڑھے ترائے گھنٹے دا خطبہ جی محمد دا علی دی ولایت دی کتنا دی؟ ساڑھے ترائے گھنٹے محمد علی دی ولایت دی بول دارے ساڑھے ترائے گھنٹے محمد سے علی کون ہے ساڑھے ترائے گھنٹے دی بعد جڑی گل کرن لگا سر چو بیٹی تری در تشریف فرماؤ سید عرشان الانگلوی پنڈال پیرا تے جڑو تے دا دے تے صدر دی قیمت نہیں جڑی دا دے تے محبت سمجھ کے قبول کرنا دا جڑی بات کرن لگا اللہ دی وعدہ نیت دی قسم ہے محمد دی نبوت دی قسم ہے علی دی ولایت دی قسم ہے حسن حسین دی قسم ہے حسین دی شہادت دی قسم ہے سرکار سجاد دی عبادت دی قسم ہے باقر سرکار دے علم دی قسم ہے جعفر صادق دی صداقت دی قسم ہے موسی کاظم دی قسم ہے علی رضا شہنشاہ بادشاہ دی امارت دی قسم ہے تقی سرکار دے تقوی دی قسم ہے سرکار نقی دی قسم ہے حسن عسکری دی قسم ہے آخری امام دی غیبت دے کبرا دی قسم ہے گڑ گڑ دے میری سلامات جڑا منن دی ادا پیو گڑی سرکار فرمایا سب کچھ سوچ کر سمجھ کر تس سب میں گھر گئے اب ہو گیا یقین کہ تیرے نطفے میں فرق ہے مجھ کو نہیں جواب سوال و جواب کا باغی نہ ہوگا باپ سے کبھی بیٹا حلال کا نعرے محتمہ دونوں کی صدا موت آجنا لو جی قصیدہ دا بار بار حکم ہے جتنے بھی ہیں خطبہ سنا لگا امیر ممکنات دی تلوار ذوالفقار تلوار پڑھنی نہیں مقصر دے کلیجے تے چلانی بادشاہ دی تلوار کول گئے جس بندے نے میرے قصیدے دی بیس دا پتہ لگ گیا وہ سنے نوں قصیدہ سمجھ جا رہا سی جڑا بندہ انہاں گلاں نوں سمجھ گیا میں سمجھنا میں قصیدہ سمجھا رہا مولا امیر ممکنات دی تلوار ذوالفقار کو گئے ہاں جا کے کہ بادشاہ دی ذوالفقار لو بھی پہلا جملہ کی ہوتی ہے انہوں نے بادشاہ دی ذوالفقار تو اوتھوں آئی ہے جتھوں علی آیا ہے اس بندے نوں سلام ہے بھائی جڑا بندہ اتنی مشکل گل کر رہا ہے اوتھوں آئی ہے جتھوں علی آیا ہے نہ سانوں علی دا پتہ ہے تلوار نے ذوالفقار نے اپنا تعارف کرایا اجازت ہے جی سنا تلوار جس کی دہلیز پہ جس کی دہلیز پہ ہے مات بدر پال میں
سکے نہیں نہیں میں ہر کس نو نہیں مار دی کس نے مار لیا کس نے بچا لینی ہے کس نے مار لیا کس نے بچا لینی ہے میں کہدا اس کے نہ مار نہیں ہے تے کنے بچانی ہے تے کیویں بچانی ہے سچ جاوے تے میرے پاس دعا کرا دی اتن دسا میں ہر کس نو نہیں مار دی کس نے بچا لینی ہے تے کیویں بچا لینی ہے سر میدان میں آنکھوں کو بچھا لیتی ہوں اس میں کوئی بھی مومن ہو بچا دوسرا مضبوط تیسرا مضبوط تیسرا چوتھا مضبوط جنہ سننا میں اونے پڑھ سید ارشد رنگلا میں بادشاہ کی تلوار یہ دس جس دنیا میں چونی اس ویلے ہونی تو ہور جس ویلے تو باہر نکلنی ہے اس ویلے ہور ہو جانی کدی تو 7 گز تے کدی تو 9 گز تے کدی تو 70 گز تے اتنے سفر مینوں علی سرکار دی عزت دی قسم میں دس نہیں سکدا کراچی اس مصر تے نشرا تے ہو کی یاد کیویں دی داد ہوئی بیان نہیں کر سکدا سچ اوی تے ویکھ میرے پاس بادشاہ دی ذلوف کار اتنا اتنا لمبا ڈر جانی اپنے ہدف تے پہنچ جانی 70 گز بد جانی ہے کیویں بد جانی ہو سکے کوئی جنی بد دی میں دعا لئی ہے میں دعا حاصل کیتی ہے میں کہ کتھوں دعا لئی ہے یاد سن میں کتھوں دعا لئی ہے لبدا الا علی میں نے صدا پائی ہے میں نے زہرا کے مصلی ذکر عزت دی قسم ہے فیصلہ باز نال کھڑے ہو گئے کتنی دعاواں ہیں
بار بار آخر مقصد ہے نہیں میں تسی کلوک دادو نہیں میں دسوں لگا شیر ایڈا میں قیمتی پڑھن لگا سچ ہے تو ویکھا میرے پاس بادشاہ دی زلف کا دس تیری بھی کوئی حسرت ہے جڑی رہ گئی ہوے کوئی تیرے اندر حسرت ہے زلفکار دی آواز ہی ہے امیر ممکنات تے بندے سال کیتا تے اوناں دسیا حسرتے نے جنہاں میں دے سکنا اے نہ کسے منگیا نہیں جڈا وڈا میں عالم ہے ڈبڈا کے سوال نہیں کیتا تے میری بھی حسرت ہے میں کہ زلفکار دس کیڑی حسرت دی زلفکار دی یاد کروں اپنی حسرت دسا دس بے سہارا کا کوئی خون پلائے مجھ کو میری حسرت ہے کہ عباس چلا مجھ کو سالا دا جوان ہے بھین چار سال دی ضعیفہ جتھے بھی رات دی رات ودی ہے
الشندر انگلا نیمو صاحب دیا شکروں کے شریف فرماؤ سیدات عزت دیکھا سمیں منظوری علی مہینہ سیدات و مکسی دا محتاج نہ کرے علی دیگے دیگے الشندر انگلا نیم تیرے آئے کرنے سب سے اقرار بھی ہوتی آئیے جتے سجادت میں بے کھکی میری بین سکینہ زمین کے حلف مارو سیدہ سکینہ روکے دیجی ویشالہ وسیم دینا زمین کے حلف مارو کی بھی لب دیئے ہی اس بادشاہ دیئے جنہیں کپڑے جنتی چوائے ہی اس بادشاہ دیئے جنہیں جھولا ملیکہ جھولایا باقر بھائی سر چاہ میرا لکھا سر باقر بھائی میرا لکھا سر دیو سباد شادی جیدے کپڑے جنتی چھوائیں دیو سباد شادی جیدہ جھولا ملائکہ جھولائے اٹھے وٹے باد شادی دیدہ جواب سنی جیسے اکھر سجاد کی بھی لب دیئے زمین کے ہاتھ مار کے دیں کوئی پتھر لب کا بیا میں سرانا پڑا سجاد چھتیاں شہر ہے عربی بھی تیرے کو کچھ نہ کچھ مگی ہے دس نہ سجاد میں کچھ مگی ہے سجاد نے نہیں تو کھل میں نے اس بندے تیرے سبندے آئی نہ کی تھی نہ روی آئی تھی کر سکتے ہیں آج کچھ مگا نے دے سے سجاد نے مانگے جیت کے چلے جنہا دی پتہ دی میرا کیوں تیرے کرتا ہے آج تم پیو بانا میں دھی بنا تم میں دھی کر کے بلا میں تنو بابا کر کے بلا میں ہو سکتا ہے میری اوتر لہ جاوے تیرے بھوکا دی آواز رجب دوالی سنے میں نو دھی کر کے بلا امام زمین کا دراز ہے ہویا کیا ہے کون ڈالی آدھنا تیلے امام دو میں بلو دراز کر کے آدھا ہے آخر اجڑی تھی سکیمہ سیدی آوازی آمین تنو ایک بادشاہ دی کہانی سنا ماں سکینہ ایک بادشاہ ٹھیک ہے سجاد عوضے سے سارا بیران ٹھیک ہے سجاد آٹھ بیرا لائے کے وطن تو دربیا ٹھیک ہے سجاد ایک بدائی آجا بیران جنو ایک یعنی کائنات تک نہیں پہنی پھر بیرا جمعہ کے ہاتھ رکھے دی چپ کرنے سے بادشاہ دی ایک کہانی در میں اجڑی سنا ماں زندانچ کون رو دیئے سیدہ دے تو یہ کرو دیئے
آدمی جڑی بچی بہن کر کرانے تیری کیا لگدی سیدہ تے میں غریب دی بہن اے آدم چوکرا سید دی آواز کمینا چپ نہیں کردی اس اکھاں نال پیو اس دا ڈٹھا ہے اس پھپھی دی چادر لاند بیٹھی ہے چپ نہیں کردی ہے آدے جے چپ نہیں کردی اونج پڑھ لگا جویں میرے دادا موترا پڑھدے ہوندے ہن درجات رکن والے دے بلند ہون ملک ساجے دے درجات بلند ہون میرے استاد محترم دے او فرماندے ہوندے ہن جڑے ولی اکھ نہیں چپ کردی آدے جے نہیں چپ کردی میں تیری بہن نو وکری کہن دا حکم پیا دینا سید دادا میرے پاک نو سولی چڑھا میری بھیڑ وکری قید اللہ جانے تو کیڑے خیال وچ بیٹھا اللہ جانے تو کیڑے خیال مان کے جانا پن کے جانا کھا نہ جا جی کھرا سیدا دا بات کر نو سولی چڑا میری بھیڑ وکری قید نہ سنا سیدا ایک بات منت نے سکی کی تور پی ہے اونجا تے جتھے چار سال دی بھیڑ شام دی زمین زینت دتی ہوئی ہے سیدا دا روز تے نو آ جائیو چٹا ڈویں کر کے نہ رونا کر پیو دے قاتل دا شہر ہے بیبیاں دی کیا ہویا ہے سیدا دے وکھری قید اٹھی ہے اپنے ہاتھ اپنے چولے نال صاف کیتا ہے چار سال دی بھیڑ بنا دے دم دے چاد پا کیا دی قید میں ہونا رات تیری نہیں رکدی اج پئی اے میں مینوں چاد دے زندان وچ لے پر تیاری بجنا پے تا شمار دم کرنا کرو تیاری منسوب ساڈے دا میں کہدا وی خالی تو حسین دی زندہ باد سی حسین دی چار سال دی دواز دی خالی نہ اٹھیا ہے پن کے اٹھے ماں دنیا دا دارو آدی میں نو شاہد زندہ میں چلے چل بدیا ہٹا دے بھین ہوئی جو چھایا ہے آدھا اے نا اجڑیاں نو مل لے اللہ جانے دے ولنے یا کوئی نہیں ولنا حسین دی زخمی دین زخمی ہاتھ زخمی مرکے ترکھے نا اکل مار کیا دی بھئی اکبر دیا ماما اکبر دیا پھوپیا چابیاں کا سجاد دیتی ہے آ جایا پہ دروازہ لہا بھیڑ کو آنکھ چھڑ گیا سیدہ دا تو کیوں نہ رہندا کتے دی آواز کیویں ونیا من گرمی ڈانڈی لگدی پئی ہے سیدہ دا حیا کر تو جوانے او من چار سال دی کیویں وکھری قید نے بیسیا آدھا کوچی ہو جے بھیڑ کو ماں پہ چھڑ گیا ماں دنیا چوکھا دروازہ امام کھولیا ہے پنجواں دروازہ کھولیا ہے بھیڑ بھرا دے گل چ بھائی پیڑیاں کر لگ پئی ہے چھواں دروازہ آیا ہے پھر او کیا دی پئی ہے میں نے تیری داڑی نہیں پئی دسدی میں تیری اذان کی میں سنسا ماں دنیا ستواں دروازہ آیا ہے اے جڑے کیمرے والے ہو تواڈے کنے نے منت ہے ایک منٹ واسطے لائٹ بند کر دیو ایک منٹ واسطے پیش کر لگا میں منہ کا ماتم کر لگا ہاتھ میرا نہ پیا ہے
مودا مادم کرتا بندہ مریا کوئی نہیں سجاد جلے بھیل کو لہا کے باہر آیا ہے میری سین زینب دی آبادی سجاد ستنی کوٹھی آئی کلی بھیڑا یا دکی میں لہایا پہلا میں مودا مادم کر لگا میں مودا مادم کرنے تو سسے سمادم کرنا ہے سجادہ دا کیڑا درد ہے روپیہ دروکے دی میں